میرے حسین ڈٹھا ہے اصغر سرما بھی پاتا ہویا ہے اور میاں کنگھی بھی تھئی ہوئی ہے میرے حسین چولے کو جو ڈٹھے دو کمیزائن میرا حسین فرمے دے ایک کمیز پئی پوا میں ہاڈو کو پوائنی اگے اندے نال تو مستورا خوش تھی سن امام فرمے دے کیڑا کیڑا اکے منت لاوی اے چولا جڑا اتلا پاتا ہویا ہے اے اج تسائی تڑی تے تڑی دھی مدینے والی بھیجے تاری دھی مدینے والی بھیجے بی بی سوڑا پاک بھیجے چولا پوات پوائے می چڑے ویلے واپس ولو بھاویں اصغر آوے نہ آوے اے چولا میں کو انڈی وائے اے چولا میں کو انڈی وائے سیاں میں جان دیا جادا دل حج کو ابراہیم علیہ السلام اسماعیل کو ذبح کرنے واسطے تیار تھیا اسماعیل کیا بو میرا چولا لہا چاہ میری ماں کو ون دینی او 8 سالیں دا ہاں میرا 6 مہینے دا اصغر اے بول نہیں سکدا منت لا چا جڑے ویلے اے تیر چل ونجے چولا میں کو انڈے جڑے ویلے میری اپنے بالے کو کھیر پینے جن میرا پتر تا نہ لبسی میں چولے کو یاد کرے سا میرے حسین فرمایا رباب پتر کو تیار تا کروائی ٹھیک ہے نانے نبی دی شریعت تے پانی منگل جائے دے لیکن تو جان دی پانی اے دیوان والے کہیں نہیں بی بی دی اتمام حجت واسطے ونجو پانی نہ ملسی کیا تھی پیا آپ ڈاڈی جانے اوندا پوترا علی اصغر جانے چاپی ڈاڈی جانے علی اصغر جانے پوترا جانے بس میرے نبی دے دیوانوں مستانوں پروانوں سخی حسین اپنے پتر کو انہیں ہتھاں تے چاہ کے مرتجر گھوڑے دے نیڑے آئے گھوڑے تے چڑھ داگے قرآن پڑھ داگے گھوڑے پہ چڑھ داگے قرآن پڑھ داگے میرے پیر حسین گھوڑے دی واگ نہیں نپی گھوڑا اپنے آپ کربلا دے میدان چ پہنچائے میرے پیر حسین دے ہاتھ وچ ایویں اصغر ہا جویں قرآن دا قاری قرآن کو چاہ کے پڑھدے جلے میرے پیر حسین ایہا گال ایویں چاہ کے ٹرین کربلا دے میدان چ سمر اکھی مٹکا کے دے دیکھو وے دیکھو اکبر دی موت کھا گئی سی عباس دے بازو نہیں برداشت کر سکیا اج آگے جنگ بند کراونا چاہندے کیونکہ جنگوں زمانے اگر ہوویں نا وچ قرآن آ ونجے ہاں تا قرآن کو دے کے مخالف چپ کر کے بہوے نے ان انہاں سمجھا حسین قرآن چاہتی آندے مسلمانوں دین بچ گئے وے قرآن بچ گئے وے خرچہ حسین دا تھیا ہے تہاڈا میرا خرچہ تھیا جی محنت والے دی محنت میں قربان تھی ونیا ایویں چاہ کے ٹری آئے میرا پیر حسین علی اصغر پاک کو جلے پہنچائے کربلا دے میدان آپ نے حالی علایا نہانے ایک بدبخت دے حسین آپ نے فرمایا جی اکے تھک گیا ہے میرا پیر فرمے دے کیڑی گال تو اکے جھولی وچ قرآن جو پاتیا نہیں میرا پیر حسین فرمے دے قرآن کائیں نہیں انہیں کہ نانا قرآن دے کاری قرآن ایویں چنن جویں تو چاہی ودائیں دوئیں ہتھاں تے میرا پیر حسین فرمے دے میں قرآن کہنی چاہیا ہرمبل نخرے نالا دے قرآن نہیں چاہیا تول کونی چاہیں میرے پیر حسین مسکرا کے علی اصغر دے متھے دا پیار گھن کے آدن میں قرآن نہیں چاہیا میں کاری قرآن چاہیا میں کاری قرآن چاہیا میں کاری قرآن چاہیا میں قربان تھی ونیا انہاں کے ون ون اے بھی بھلا قرآن دا کاری اکبر دا آکھیا منے نہیں ہیں عباس دا آکھیا منے نہیں ہیں بی بی زینب پاک دی جوڑی دا آکھیا منے نہیں ہیں اے جھولی وچ رہن والا بال کیویں قرآن پڑھ گئے میں کو دکھ لگسی جے کو سمجھ نہ آیا اوے میاں بنی
اسرائیل دا ایک بزرگ جریجا اندے اتے تہمت لگی 4 گھنٹے دے بال بول پیا انہاں علماء کنے پوچھ گنا ہے یوسف علیہ السلام تے زلیخا الزام لایا بال بول پیا او میں قربان تھی ونیا کہ جڑے ویلے الزام لاون پہ میرے حسین تے کہ تو امام ہو کے کیا دا کھڑیں کہ میں قرآن چاہیا میرا پیر حسین جلے ایہا گال سنی سی پر میں کیا دے کھڑے وے کہ تو قرآن چاہی کاری قرآن نہیں چاہیا اور جیوے پنگھوڑے وچ بال بولیاں انہیں علی اصغر بابے دی جھولی وچ بول کے آدے بابا اداس نہ ہو تائنے کو آکھے میں کاری قرآن چاہیا اے منے دلی تھوڑا جیاں میں کو ہتھا تے چاہ میں کو دراز کر میرے چہرے تو کپڑا لہا میں قرآن پڑھ کے سنواوا میرا پتر کیویں اکھے ابا جنا اما کھیر پلا لیا میں کو قرآن جب منزلہ سنے دی میں قرآن پڑھدا میرے پیر حسین انہیں علی اصغر دے چہرے تو کپڑا لہایا فرمایا لوگو مسلمان ہی وے آدھے وے اسا مسلمان ہیں وڈے نبی دی شریعت جب پانی منگن جائے دے روٹی منگن جائے دے کہنی تساں ہزاراں خط لکھے میں آیم اپنے واسطے پانی نہیں منگدا میں پانی اپنے ہی پتر واسطے منگدا اندا سرما دیکھو اے لڑن نہیں آیا اندے وال دیکھو لڑن نہیں آیا اندی امائی کو تیار کروا کے بھیجے لڑن نہیں آیا ایکو پانی پلاؤ چاہ انہا ایہا گال کی تھی میرا پیر حسین فرمائے پانی دیو میرا علی اصغر بول پہ آگے بابا ان اجازت دے انہا پانی نہیں دے منا انہا اپنا کم نہیں کرنا میں کو اجازت دے میں قرآن سنواوا چاہ میں قرآن سنواوا چاہ علی اصغر جلے کربلا دی تپ دی دھے ریت تے قرآن پڑھیا اوے میاں ہر پاسوں لو چل دی پئیے سورج اپنی آب و تاب نال چمکدا کھڑے دوپہریں دا ٹائم 28,000 بغیرت کھڑے تھیا میرے حسین علی اصغر کو چایا جلے قرآن پڑھے نے اگر اجازت دیو تا قرآن سنواوا چاہ پڑھا چا قرآن میرا علی اصغر پیاسا بھی ہے ترائیڈی ہارا تھی گن پانی نسی دتھا حسین دے لال قرآن پڑھی آئے اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما اس علاقے والے جڑے والے میرے علی اصغر قرآن پڑھیا اڑ سبینہ پڑھن مولوی صاحبان تا کھیر دے پیالے مل دن اور تراجہ پڑھن تا قبلاس سیرے پہ مل اجن قرآن دے ختم کر کے آئی آئے او قرآن دے کاریوں علی اصغر دی منزل دیکھو جڑا بابے دی جھولی وچ قرآن کھڑا پڑھ دائے ادو قرآن پڑھن شروع کیتے سی ادو یزیدی فوجیں دے ہاتھ وچ تلوارا ڈھامن پہ جدیدی جوانے دے ہاتھ وچوں تلوارا ڈھامن پائے گن نال خیمی ہن جدیدی عورتوں دے انہاں ویکھیا انہاں آکھے کربلا وچ حسین بھی آگے حسین دا نکڑا پوتری قرآن کھڑا پڑھ دے اس ویلے سمر دا بدن زرد ہویا چہرہ سرد ہویا وہ آدھا جلدی کرو ہرمل کو سدو ہرمل آ گیا آکے ہرملا تے تیر ہے تیار کی کہا آدم غازی کو مرے سا غازی کو تنا ماری ہو تیر کتھائے وہاں کیا تیر میرے کنے انہیں کیا جلدی کر اجڑا پال قرآن کھڑا پڑھ دے انہی گچی کے مار اگر قرآن پڑھتا رہ گیا یزیدی ساکو چھوڑ ویسن نہ ساڑے بال یتیم تھی ویسن سسا وطن کنے بے وطن تھی ویسن بس قبلہ کیا تے کو دساما ارمل ایویں میان چھکیے
میاں چھک کے کمان والے پاسے گھن آئے کمان تیری کر کے وچ تیر چ رکھے سی ایویں نشان آباد جویں نشانے کو دے دے ایویں ہرمل تیر کو ڈٹھے وال اڈو بال صغیر کو ڈٹھے اڈو بال کو ڈٹھے اڈو تیر کو ڈٹھے اڈو بال صغیر کو ڈٹھے جڑے سمجھی بیٹھے وے میں قربان تھی ونیا اڈو تیر کو ڈٹھے سی اڈو بال صغیر کو ڈٹھے سی کام بگے ہاتھ ظالم مگر او بھی کام بگے جڑے تیر تلے ڈھٹے او سینرا دے مولا کیا تھی گی آئی آدھے یار کیویں مارا تیر دا وزن زیادہ ہے اصغر دا وزن تھوڑا تیر دا قد وڈا ہے اصغر دا قد چھوٹا ہے بال دی کیڑی لڑائی ہے میں کیویں ماراں یارے کو یارے دا پتہ ہوندے ای کمینے سینر کیا کیتے جیب وچوں شراب دی کپی چا کڈھیے شراب دی کپی کڈھ کے آدھے گھن پی ہرمل علی اصغر دے قاتل شراب پیتا جلے شرابی شراب پیوے او کو کیڑی سنجان ہوندی ہے شرابی کو تا بھیڑ دی سنجان نہیں ہوندی ماں دی سنجان نہیں ہوندی دھی دی سنجان نہیں ہوندی ہرمل کو کیڑی اصغر دی سنجان راوے ہاں او کیا کیتا کمان سدھی کیتی وچ تیر چلائے سی ایڈو تیر چلائے سی ایڈو بی بی رباب پاک میں دھیرے دے پردے قربان کراں خیمے وچ ڈیگی کھڑی ہے آسمان دو ہاتھ کر کے آدھیا میرا اللہ میری قربانی قبول چکر میری قربانی قبول چکر میری قربانی قبول چکر ایڈو تیر چلائے سی اڈو علی اصغر دے گل وچوں قرآن پیا نکلدا میرا حسین مدینے دو چہرہ کیتی کھڑا اصغر دا چہرہ کربلا والے پاسے حسین دا چہرہ مدینے والے پاسے اس ویلے میرے پیر حسین مدینے دا منہ کر کے آدن نانا سونا موٹھے تے کھداون بڑا سوکھا ہتھے نال پترے کو چٹواون بڑا اوکھا ہے ایڈو اصغر قرآن دی تلاوت کیتی ہے محتاب ایڈو تلاوت ہوئی ہے اڈو کمینے ظالم تیر ماری آئی اڈو تیر میرے اصغر دے گل وچ لگا ہے جلے گل وچ تیر لگا ہے میں قربان تھی ونجا جلے تیر لگا ہے میرے حسین دے ہاتھ دا وزن ودھ گیا دل وچ خیال آیا کہ شاید کہیں پانی پلا چھوڑے دیکھن جو پن کیا دے دن اصغر دے گل وچ تیر ہے اکھیں بدلیاں نہیں چہرے تے مسکراہٹ جڑے سمن دے بیٹھے ہوئے جڑے سمن دے بیٹھے ہوئے چہرے تے مسکراہٹ حوصلے نال چہرے تے مسکراہٹ میرا حسین فرمے دے اصغرا پہلے روندہ رہ گئی تیر جھل کے کھلیا کیوں ہوئی آدھے بابا میرا نا جو علی اصغر رکھیا ہاوی آخر نا وچ بھی کوئی نہ کوئی تاثیر ہوندی ہے بابا میں کو دیکھ میں پانی پیون نہیں آیا میں تا تیر جھلن آیا میں تیر جھلن آیا میرے پیر حسین انہیں تیر کڈھن پن وہ یار ڈاکٹریں کنے ویندے وے نکی جی سوئی ڈاکٹر بچے کو چلاوے کینے ماں انج رون دیئے پیو سوئی تے برنولے کو دیکھ کے انج رون دے واہ حسین میں تیرے قدمے تو پتر قربان کر رہا بچی دے وچ تیر لگا ہویا ہے میرا حسین بسم اللہ پڑھ کے کڈھیا جو ہی سی ایڈو تیر بار کڈھے نے تیر دے نال جیویں جسم چوں لہو نکل دے انہیں علی اصغر دا خون گل دا انہیں تلے آئے میرے حسین اپنے ہتھاں تے جھلے چا تیر تلے بھکائے نے انہیں علی اصغر پاک دا کھیر اصغر پاک دا خون مبارک ہتھاں تے چاہتے نے دل وچ خیال آئے نے آسمان دو سٹن پن آسمان ہلن کھڑ گئے
میں صدقے ہوا میں صدقے ہوا اصغر پاک دا خون آسمان دو سٹن پل آسمان انکار کیتا ہے آدھے حسین ہر شے برداشت کر سکدا مگر میں اصغر دا خون برداشت نہیں کر سکدا اگر یہ خون آیا تو سورج روشنی کہنا دے سی اگر سورج روشنی نہ دیتی دنیا میں گندم کہنا تھی سی خوراک کہنا تھی سی بھولے کو مٹھاس نہ مل سی اجناس کو مٹھاس نہ مل سی اصغر دا خون میں برداشت